حضرت جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے کہ میرے والد حضرت عبداللہ احد دے میدان دے اندر شہید ہو گئے. شہادت دے وقت انہاں دے اُتے بہت زیادہ قرضہ بھی سی تے میریاں پینا تے میرے والد دیاں پینا یعنی میریاں پھپھیاں اے ٹوٹل ملا کے 9 دا عدد بندا سی. یعنی 9 میریاں پینا تے پھپھیاں سن. میں نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ گیا. میں عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے والد مقروض سن, میں کی کراں تے 9 میریاں پینا تے پھپھیاں نے ساریاں غیر شادی شدہ نے, میں یا رسول اللہ کی کر سکنا انہاں واسطے؟ حضور نے فرمایا سب تو پہلے اپنے والد دا قرضہ ادا کر. عرض کی یا رسول اللہ میں قرضہ کیویں ادا کراں کہ تھوڑیاں جیاں کھجوراں نے تے مقروض اتنے سن کہ قرضہ اتر ہی نہیں سکتا. مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جابر قرض خواہاں نو پیغام بھیج دے, انہاں نو بول دے کہ فلاں وقت گھر آ جان, اسی کھجوراں انہاں نو لوٹاواں گے, قرض دے طور دیتے واپس کران گے. چنانچہ جابر بن عبداللہ فرماتے ہیں کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان مبارک سن کے انہاں نو دعوت دیتی بھی آ جاؤ قرضہ لین والے آ جاؤ. چنانچہ نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی تشریف لائے آئے, قرض خواہ بھی تشریف لائے آئے. حضور صلی اللہ علیہ وسلم نے اپنی یا کسی ہور دی چادر کھجوراں دے ڈھیر دے اتے ڈال دیتی, ڈال کے حضور صلی اللہ علیہ وسلم نے برکت دی دعا فرمائی. برکت دی دعا فرما کے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا آ بھئی تیریاں کنیاں کھجوراں بندیاں نے جی میں نو اینیاں مل جان من مل جان تے میرا قرضہ مکمل ہو جاندہ ہے. آپ نے انہوں من دے دیتیاں, تینوں کنیاں چاہی دیاں نے میری 2 من دے قرضہ دے 2 من کھجوراں دے موافق قرضہ ہے. چنانچہ انہوں 2 من دیتیاں, جنیاں کسے دا قرضہ ہے سی اونیاں کھجوراں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عطا فرمائیاں. حضرت جابر بن عبداللہ فرماتے ہیں کہ جدو قرضہ سارا ختم ہو گیا, سارے قرض خواہان واپس اپنے اپنے گھران ٹر گئے چلے گئے. میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عرض کی تھی سونیاں ایک کھجوراں تے اجے بھی انجی نے. حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جابر اسا دعا کیتی ہے کہ یا اللہ اے دی نیت خالص ہے, اے باپ دی طرفوں قرضہ ادا کرنا چاہتا ہے تے اے دیاں 9 پینا نے, اے دے پیو دیاں پینا نے, انہاں ساریاں دا بندوبست اینے کرنا ہے, اے دے تے حقوق بڑے نے. اے جابر اسا دعا کیتی ہے اللہ نے تیرے حق وچ ساڈی منگی دعا نو قبول فرما لے ہے. قرضہ بھی اتر گیا. فرماتے نے میں پھر اپنیاں 9 پینا تے پھپھیاں دی شادی کی تھی اور حق ادا کیتا. ہن سنو مدینے والے قریب آقا صلی اللہ علیہ وسلم دا فرمان. حضور فرماتے نے کہ جس بندے نو اللہ تعالیٰ 3 بیٹیاں عطا فرمائے یا 3 بہناں عطا فرمائے, حضور فرماتے نے کہ او اپنیاں 3 بہناں دی اور 3 بیٹیاں دی 3 بہناں یا 3 بیٹیاں دی اچھی تربیت کرے. فَيُحْسِنَ إِلَيْهِنَّ انہاں نال اس نے سلوک پیش کرے, اچھے طریقے نال انہاں نو پیش آوے. إِلَّا كُنَّ لَهُ سِتْرًا مِنَ النَّارِ حضور فرماتے ہیں کہ او دیاں 3 پینا یا 3 بیٹیاں قیامت والے دن او دے درمیان اور جہنم دے درمیان دیوار بن کے کھڑیاں ہو جان گیا. اسی طرح ایک اور حدیث پاک حضرت جناب انس بن مالک رضی اللہ عنہ فرماتے ہیں, آپ فرماتے ہیں کہ مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا من عال ابنتین او ثلاثن جس بندے نے اپنیاں 2 بیٹیاں دی پرورش کی تھی یا 3 بیٹیاں دی پرورش کی تھی, او اختین او ثلاثن 2 بہناں دی پرورش کی تھی یا 3 بہناں دی پرورش کی تھی. فرماتے ہیں کہ حتیٰ یبنہ او یموت عنہن حتیٰ کہ اتنی انہیں پرورش کی تھی اپنیاں پیڑاں نو تے اپنیاں تیاں نو ہمیشہ انہیں اپنے نال رکھیا, ہمیشہ انہیں دی نگرانی کی تھی, یا تے انہیں دی شادی انہیں تو جدا کر دیئے یا پھر موت
آ جائے انہاں بہناں نو یا بیٹیاں نو تے انہاں تو جدائی ہو جائے، اس تو علاوہ انہاں نو جدائی نہ ملے۔ حضور فرماتے ہیں کہ جڑا انج کر کے اپنی بہناں اور اپنی بیٹیاں دی پرورش کرے، کنت انا و ہوا فی الجنت کہاتین، فرمایا کہ میں اور او دوویں رل کے اللہ دی جنت وچ داخل ہوواں گے۔ وَأَشَارَ بِأَصْبَعِهِ الْوُسْطَى وَالَّتِي تَلِيهَا، صحابی رسول حضرت انس بن مالک فرماتے ہیں حضور نے فرمایا کیویں رل کے جنت جاواں گے؟ ہن میں چونکہ الفاظ نے حدیث دے اس واسطے میں اشارہ کرن لگا۔ حضرت انس فرماتے ہیں اشارہ بِأَصْبَعِهِ الْوُسْطَى، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے درمیانی انگلی نو پکڑیا، درمیانی انگلی نو کھڑا کیتا، وَالَّتِي تَلِيهَا، اور نال دی انگلی شہادت والی نو کھڑی کر کے حضور نے دوواں نو جدا سن اینج اکٹھیاں کر کے اشارہ فرمایا، فرمایا جیویں اے پہلے جدا سن تے اکٹھیاں ہو گئیاں، ایویں جیڑا اپنی دو بہناں دی تربیت اچھی کر کے انہاں دا نکاح فی سبیل اللہ کر دے گا، محمد نال اینج کر کے جنت وچ داخل ہوے گا۔ حضرات گرامی قدر، کتنے مقام دی بات ہے کہ بندہ اپنی بہناں دے نال حسن سلوک کرے، بندہ اپنی بہناں دے نال اچھے طریقے دے نال پیش آئے۔ حضرت جناب مطلب بن عبداللہ المخزومی رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں کہ دخلت علی ام سلمہ، میں ایک دن حضرت ام سلمہ زوجہ مصطفیٰ دی بارگاہ دی اندر حاضر خدمت ہویا، آپ نے فرمایا یا بنیہ احدثک بما سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں تینوں او گل نہ سناواں جیڑی گل میں نبی پاک تو اپنے کناں دے نال سنی ہے۔ حضرت مطلب بن عبداللہ مخزومی فرماتے نے میں عرض کی تھی قلت بلا یا ام المؤمنین، اے ام المؤمنین ضرور مینوں او گل سناؤ جیڑی تساں نبی پاک صلی اللہ علیہ وسلم تو سنی ہے، سنو جڑے بہناں دے تے پیسے خرچ کر دیو، جڑے بہناں نو عزت دین دیو، توقیر تعظیم کر دیو، سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان، ایک باری اچھی بولیے سبحان اللہ۔ حضرت جناب ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من انفق علی ابنتین او اختین، جیڑے بندے نے اپنیاں تو بہناں دیتے خرچ کیتا یا تو اپنیاں بیٹیاں دیتے خرچ کیتا او زوات یا قرابتن یا اپنے قریبی رشتہ داراں دیتے خرچ کیتا، میرے کریم آقا فرماتے ہیں یحتسب النفق علیہما حتی یغنیہم اللہ من فضلہ او یکفیہما، میرے آقا فرماتے ہیں جن نے اپنیاں بہناں دو بہناں دیتے خرچ کیتا، جن نے اپنیاں دو بیٹیاں دیتے خرچ کیتا، اپنے دو قریبی رشتہ داراں تے خرچ کیتا، صرف اس واسطے دنیا داری دے واسطے نہیں، برادری دے اندر بلے بلے دے واسطے نہیں، برادری دے اندر شہرت واسطے نہیں، اللہ دی رضا دے واسطے، اللہ دی رسول دی رضا دے واسطے، جن نے اپنیاں دو بہناں دو رشتہ داراں تے خرچ کیتا، دو اپنیاں بیٹیاں دیتے خرچ کیتا، حتیٰ کہ وہ امیر بھی ہو جان، حتیٰ کہ وہ غنی بھی ہو جان، اپنیاں بہناں دیتے خرچ کر دے رہو، اپنیاں بیٹیاں دیتے خرچ کر دے رہو، سونیاں انعام کیے، فرمایا کانتا لہو سترم من النار، اپنیاں بہناں تے خرچ کرے، اپنیاں بیٹیاں دے تے خرچ کرے، قریبی دو رشتہ داراں دے تے خرچ کرے، اللہ تعالیٰ انہوں دوزخ دی اگ تو پاک فرما دے گا۔